سیانے لوگ کہندے نے کہ وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے، وڈے لوگاں دے دل وڈے ہوندے نے۔ بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہووے سمندروں ڈونگا ہووے بچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے ہر لہر چو سبحان اللہ دی آواز نکل دیئے، جدے سینے دے اندر عشق رسول دیاں لہراں او بولے سبحان اللہ۔ عارف آندے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا آوے تے دن بات حیرانی گلے عارف جانے کی جانے نفسانی وہ کر عبادت کچھ ہوا سلتی بھی تیری ضائع گئی ہے زبانی جنا ملے آؤ پیر جیلانی۔ پیر باہو فرماتے نے راتی انہاں نیند نہ آوے، راتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی ہو، جنہ دی اکھ ماہی نہ لگ جے پھر انہاں دی اکھ تے نہیں نہ لگ دی، لگی والے دی اکھ نہیں لگ دی۔ اے رفیق تو تارے گندہ ہی رہو، پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں ساندے۔ تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں ساندے۔ میرے نبی نے فرما دیا راتاں جاگ کے گزر دیا، دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے۔ نوجوانوں ٹیپا سلطان والیو ادھر میرے نبی خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دی یاد چونا دا ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر یمن چ حضرت خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے آنا نا تو روز آکے تے اپنی ماں دے قدم پکڑ لینے۔ ماں دا نام سی حضرت بیدار بی بی رضی اللہ تعالیٰ عنہ، اکھاں تو نبی نہیں سن۔ روز آکے تے ماں دے قدم پکڑ کے عرض کرنی اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویکھا ماں۔ او خواجہ ویسے کرنی ہے کہ ماں دی نہیں خدمت کر دے سن کہ سارا دن اونٹ چار کے جدو شام نو گھر آنا نا تے پنڈ دی اروڑی تے چلے جانا تے اتھو کھجور دیاں گٹھلیاں جمع کرنیاں۔ آج بھی کھجور دیاں گٹھلیاں دی خوراک بنا دینے عربی لوگ اونٹاں دی خوراک تے آپ نے گٹھلیاں جمع کرنیاں تے گٹھلیاں بیچ کے 2 درم روز کمانے، 1 درم خیرات کر دینا تے 1 درم دا کھانا بنا کے اپنی ماں نو کھلا دینا تے آپ پانی نالی روزہ رکھ کے پانی نالی افطار کر لینا۔ آپ ایک دن اروڑی دے تو کھجوراں دیا گٹھلیاں پہ جمع کر دے تھے کہ کتا اپنا رزق پہ تلاش کرے تے کتے نے فقیر نو ویکھیا تے کتا بھونکیا کیونکہ کتے فقیران نو بھونک دینے تے فقیران نو کتا ہی بھونک دینے، پر وہ کتا جڑا فقیر نو بھونک دینا کتے نو یہ نہیں پتا ہوندہ کہ آواز سگاں کم نہ کند رزق گدار آ۔ کتے آن دے بھونکن نال کو فقیران دے رزق تے نہیں نہ گھٹ جاندے۔ فقیر تے او گلی دی نکر چٹور جاوے تے مائی وڈیری آواز دے کے کہندی ہے وے بابا اپنے حصے دا آٹا لے جا۔ کتے بھونک دے ہی رہ جاندے، فقیر دا آٹا تے نہیں نہ گھٹ دا۔
کتا فقیر وال ویکھ کے بھونکے آنا تے حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ نے کتے وال ویکھ کے جملہ پتہ کی فرمایا؟ آپ فرمان لگے نہ بھونک، جے قیامت نو میں پل سے رات تو گزر گیا نا تے میں چنگا، تے جے میں قیامت نو پل سے رات تے پھس گیا تو چنگا۔ ہائے ہائے کاش تسی اس جملے دی لذت لیندے، او جدی زندگی دیاں راتاں جاگ کے گزریاں نے او دی عاجزی ویکھ، کتا ذلیل ترین مخلوق ہے پر کتے نو فرما رہے جے قیامت نو میں پل سے رات تو گزر گیا تے میں تے تو چنگا، پر جے میں پھس گیا تے تو ہی چنگا۔ اور بابا فرید نے فرمایا سی نا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کھوٹ، میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کھوٹ، پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لوٹ، پر پہلے شرط ہے کہ میں اپنی نو مار، میں اپنی نو مار۔ خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے روز آکے تے ماں نو پوچھ دینے اماں جی اجازت ہوئے تے نبی وے خواہ، انہیں بائی زمزہ میں نو کہندہ سی آسی صاحب میں نو توارنو دو ہی فرمائشہ نے، ایک میں نو خواجہ صاحب دا ذکر سنایو ایک میں نو ماں باپ دی شان سنایا جے۔ میرا دل کردہ میں تو انہوں ایتھے تھوڑی دیر کھلار کے تے گل سنائی دے ماں کہ خواجہ ویس روز آکے ماں دے قدم پھڑ کے کہندے امی اجازت ہوئے تے مدینہ نبی ویکھاں۔ ٹبہ سلطان دا اتنا بڑا اجتماع مختلف پاکستان دے خطہ تو تشریف لگے آئے ہو، آج دا نوجوان بازار جاوے تے امی نو تے ابو نو دس کے نہیں جاندہ، آج دا نوجوان ماں پہ انو پوچھنا تو ہین سمجھ دے کہ میں فلان جگہ جاواں، ماں دی قدر تے انو سی نا، اور جنہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کو لوئے، مفتی صاحبوں نے ویکھن نبی جانا کائنات دی سب تو بڑی عبادت محمد دی زیارت ہے۔ میں ایدھے تے دلائل رکھنا اپنے جملے تے، کائنات دی سب تو بڑی عبادت کرن جانا ہے پر پوچھ دا ماں کو لوئے امی اجازت ہوئے تے نبی ویکھاں۔ بابا جی آج تے ماں بلاوے نا پترنوں کے میری گل سن، آج دا پتر پتہ کی میں بول دا ادھی رات ویلے پتر گھر آوے نا تے آج دا باپ پوچھ لوے نا کہ پتر کتھوں آئے ہیں تے آج پتر انج گھوری پا کے ابو والے ویکھ دینے کہ ابو بیچارہ اگلی رات پوچھ دا ہی نہیں کتھوں آئے ہیں۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، آج ماما روندیاں تے باپ کو لاؤں دے، سارے دی گل نہیں پیا کردہ، میں انہوں دی گل کرنا جنہ دیاں ماما روندیاں میرے کو لاکے کہہ دیاں آسی صاحب کوئی تویز لکھ دیو، کوئی وظیفہ دیو، میرا پتر میں نے بلاندہ نہیں، میں نے بلاندہ نہیں۔ آج تیری ماں بلاوے تو تے بولدہ نہیں نا، اے ماں دی بولی دی قدر پوچھنی ہے کوئی کملی والے کو لو پوچھے۔ امام بحقی رحمت اللہ علیہ فرماتے نے عشاء دی نماز پڑھائی میرے نبی نے صحابہ نو تے نماز پڑھا کے جدو رخ انور صحابہ بل کیتا تے ویکھیا صحابہ نے انج چھم چھم اتھرو میرے نبی دیاں اکھیاں جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے انج میرے نبی رو رہے، ہاتھ جوڑ کے عرض کی کملی والیا تیرے تے اسا وضو دے پانی دا قطرہ نہیں کدے زمین تے ڈگن دیتا ماہیا تیرے اتھرو کون ویکھے، کیوں پہ روندے ہو؟ یا رسول اللہ جے کسے دکھ دیتا سانو دسو اسی پتر تواڑیاں ظلفان دے کڑلا تو وار دئیے، کیوں پہ روندے ہو؟ کملی والے فرما صحابہ میں نے کوئی غم نہیں، میں نے کسے کچھ نہیں آکھیا، یا رسول اللہ پھر روندے کیوں؟ فرمایا میں نے میری ماں بھی یاد آ رہی ہے، میری ماں دی یاد آ رہی، ماما والے اے ماما دے کھلے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ
چپ کر جاندے اے مویا ماوا والے رو رو آپ چپ کر جاندے نبی کریم نے فرمایا صحابہ جے میرا جی کر دائے میرے حجرے سے میری ماں آمینہ بیٹھی ہوئے میں ایتھے عشاء دی نماز پڑھ دیا میں سورہ فاتحہ بھی پڑھ لما میری ماں دی آواز آوے میں میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دیں میری ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواؤ پر آج کتھو لے کے آواؤ آواز جڑی منو محمد کہہ کے پکارے اے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے نلے فرما دینا انما اشکو بسی و حزنی اللہ عرض کی دی کعبے والے آؤ کنو دکھڑے سناوا میں تینو سنانے آیا نوجوان شام ہو گئی حضرت امیر حمزہ چاچا شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخا نکل گئی آؤ کہن لگی کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جہل مارے چاچے دے خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چے آ گئے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھدا میرے نبی چاچے دے بازو چھوڑا ہوا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ ہو جاؤ لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دے اج کدے میری بھی ماں زندہ ہو دی انج نکران چ کلیاں بہ کے نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی انہیں دیوالی چند دن قبل میں ملتان آیا حافظ وسیم صاحب دی محفل تے ای میں گل سنائی میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے عالم دین گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات دے اندر فرما دے ہوندے سن جدو میں جلسے ہیں تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دے لوگ میرے نام دے نال اتنے القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنے پر جد ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جامنا تے میرے جوان پتر سوتے ہوں دے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی ہون تسی معافت آئے ہو نا اے تو ہاڑے چو گھر جا کے بیکھا جے بہت ہیں دیا ماما جاگ دیا ہون گیا علامہ صاحب میری ہون تک دی الحمدللہ زندگی گزر گئی سڑکاں تے حضور دے ذکر واسطے
میں 21 سال گزر کے مینوں الحمدللہ ہر رات حضور دے ذکر واسطے کسی نہ دنیا دے کسی خطے چ میں ہونا میں روزانہ جدو گھر جاواں تے رات دا کوئی نہ کوئی وقت ہوندا ہے کوئی 2:30 بجے کدے 3 بجے کدے صبح 4 بجے میں گھر پہنچنا میں ایک دن گلی چو گزر رہا رات نو تے پروگرام تو واپس آیا تے یقین کرو ممبر رسول تے بیٹھا میں وڈیری جی ایک مائی نہ گھر دے دروازے چ گلی چ بیٹھے ویکھی تے میں رک کے نہ تے مائی صاحب نو پوچھیا میں کہ اماں جی رات نو گلی چ اس ویلے خیریت نال بیٹھے ہو نا تے مائی پتہ جواب کی دیتا کہہ لگی حافظ جی وہ منڈا اجے کام تو نہیں نہ آیا اجے کام تو نہیں آیا میں چٹھیاں داڑیاں والے بابے رات نو 2:30 3 4 بجے سردیاں دیاں دھنداں دیاں راتاں چ سڑکاں تے کھلوتے ویکھے جواب ہونا دا بھی یہ ہوندا جی اج منڈے نے اوور ٹائم لگانا سی نا فیکٹری وچ تے اجے آیا نہیں نا تے مینوں نیند نہیں سی آ رہی تھی مینوں خیال آیا میں جا کے سڑک تو لے آواں کتے گلیاں چ کلا ٹردا آوے گا اے جڑی ماں تے باپ نو ہو کر کے بلاندے ہو نا تے جنہاں نو بلانا تسی پسند نہیں کردے تسی کدے رات نو لیٹ گھر آؤ تے انہاں نو تہاڈے باج نیند نہیں آندی انہاں نو گرم بستریاں چ سکون تے نہیں تہاڈے بغیر آندا چند دن قبل میرے کو ایک بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی تہاڈی زندگی کیویں دی گزری کہہ لگے آسی صاحب اپنی تو غربت ہی گزر گئی پر پتر جوان ہوئے نے تے اللہ نے بڑا ہی کرم کر دیتا ہے کوئی امریکہ چلا گیا تے کوئی یورپ چلا گیا تے رب نے بڑا ہی فضل کر دیتے نے بڑا ہی کرم میں کوٹھیاں کارا رب نے عطا کر دیتی ہیں میں کہا بابا جی کوئی زندگی دی کوئی تمنا رہ گئی ہوئے کوئی خواہش کوئی آرزو ہوئے تے کہنے لگے نہیں حافظ جی کوئی بھی نہیں جی اللہ نے ساریاں پوریاں کر دیتی ہیں تے اکھاں وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روندے کیوں ہو تے بابا جی رو کے کہنے نے اے میں حافظ جی کدے کدے دل کردہ کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے نا ایک قدر ادھو ہوندی ہے جدو ٹر جاندی ہیں اچھی ماں بلاوے تو تے بولتا ہی نہیں پر پوچھو نہ کلو جنہ دیاں ٹر گئیاں میں مولانا یوسف سیالکوٹی فرما دے سن میں ادھی رات ویلے جا کے جدو اجے دروازے تے ہاتھ رکھنا تے میرے پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے تے میں دروازے تے ہاتھ رکھنا تے ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگے ہیں نہیں تسی سمجھے نہیں تسی اس واسطے بولے نہیں بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے نے جتی نو پکڑنا شرف محسوس کردے نے پر وہ گھر چ جڑی انپڑھ تے پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں دا انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں دا وہ پینڈو جی ماں بس رات نو کہن دیئے وے جوس با وے آگئے ہیں فرما دے سن ادھی رات ویلے ہورے کڑے پیار نہ جوس با کہن دیئے کلیجے ٹھانڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون پر جڑا تیرے بچپن چا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی ایک بار یہ ٹر گئی تے پھر رویا کرے گا سرحانے چا سر دے کے رات نو کہ کوئی اونج بلاوے جی میں ماں بلا دی سی کوئی اونج لاڈا نال بلاوے جی میں میرے ابو بلا دے سی پھر دیوارہ نہ اللہ کے رویا کرے گا مولانا یوسف صاحب بھی ماں دا انتقال ہویا تھے آپ گلی چپ رون دے سن کسے سینے لگا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں ٹور گئی چپ کر جو تے رو کے فرمان لگے ماں تے جانا سی رونا تے ایس گلوان جوسبا کون آکھیا کرے گا کون جوسبا آکھے تے کون میرے کلیجے ٹھانڈ پاوے انہاں دے جوندیاں انہاں دی قدر کر لو جنہاں دے زندہ نے اللہ سائے سلامت رکھے جنہاں دے ٹور گئے رب انہاں دیاں قبرہ منور کرے نوجوانوں میرے نبی نے فرمایا خواجہ ویسے کرنی نو جننے مقام ملے نے سارے ماں دی خدمت دی وجہ تو ملے اور میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد جنہوں جیڑا مرتبہ ملے انہوں ماں دی دعا نہ ملے نوجوانوں بخارا شہر دی ایک بچی تو دی شادی ہوگی تو نے ہر ماں دی طرح تے ہر عورت دی طرح نے بھی دعا کرنی یا اللہ منو پتر دے سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگیا کر عذر بہانے ایسی کملی والے دی دیوانی بچی کہ انہیں عرض کی تھی یا اللہ جب پتر دیویں گا تے میں دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی
اللہ نے بڑا سونا جا پتر عطا فرما دیتا ماں دا گلشن سج گیا ماں بڑے چاواں نہ پتر نو پال رہی تے ماں نے پتر دا نام بھی محمد ہی رکھیا پر اس دن تے ماں دا کلیجہ نکل چلیا جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھا کہ پتر ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے غور کیتا کہ پتر دیاں اکھیاں تے ہے نے پر نور کوئی نہیں پتر پیدائشی نبینا ہے ماں نے کمرے چ جا کے سجدے چ سر رکھ لیا اے روکے کہن لگی میں تو نہیں منگیا میں تے منگیا سی پتر تے میں گیا عالم بناواں گی لوگاں دا سہارا بنے گا اے اکھاں تو نبی نہ ہے لوگاں دے سہاریاں دا محتاج ہے عرض کر دیے نیلی چھت والے تینوں تیرے محمد واسطے ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی ایک وڈیرے جے بابا جی خواب دے اندر آئے فرمان لگے بیٹی سر چک لائے پتر دی اکھاں دا نور واپس آ گیا ماں نے اٹھ کے دیکھیا پتر دا اکھاں دا نور آ گیا نوجوانوں اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی امام بخاری ہومن اے توڑے کولی بابا فرید و دین گنج شکر اے ہر محفل چنارے لگ دے نا اللہ محمد چار یار حاجی خواجہ بتو فرید حاک فرید یا فرید جاؤ جا کے پاک پتن بابے فرید کی قبر دے مراقب ہو کے پوچھو بابا جی توڑے نام دے نعرے بڑے لگ دے نے تے کیڑیاں تسبیحاں پڑیاں جے تے بابا جی دی قبر چو آواز آوے گی تسبیحاں نہیں پلا ہوئے ماں دا میری تقریر تے انہیں سبحان اللہ بولنا جڑا گھر ماں دا ادب کر دے پلاوے میری ماں دا جنہیں آنکھ سی فریدہ نماز پڑھی کر تے چھوٹے جے فرید نے اس ویلے عرض کی تھی امی نماز پڑھیے تے کی مل دے ماں نو پتہ سی شکر پساندے امی فرمان لگی نماز پڑھیے تے شکر مل دیئے اچھا اذان ہوئی تھی آکھے امی جی نماز پڑھیے امی فرمان لگی تو وضو کرتے میں مسلح بچھاما ماں نے مسلح دے نیچے پوری شکر دی بنا کے رکھ دیتی جب نماز پڑھ کے سلام پھیریا نا تے آکھے امی شکر تے نہیں ملی امی فرمان لگی پتر جب نماز پڑھیے نا تے شکر وہ مسلح دے نیچے رکھ دیندے نے پتر نے مسلح اٹھایا شکر ملی بڑے خوش ہوئے شکر کھائی اگلی اذان ہوئی تھے آکھے امی جی نماز پڑھیے ماں نے آکھا تو وضو کر میں مسلح بچھانی ہاں ماں نے پھر پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا یا تو نمازی بن گئے تھے ایک دن باروں کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے تھے آپ ہی نماز پڑھن لگے تھے امی کہنے لگی بے فرید پتر بے وضو تے کر لے اکھے امی جو میں باروں کر کے آئے ہاں فرید نے نماز دے نیت کر لئی ادھر فرید نے مسلح بچھایا ادھر کمرے جماؤں نے مسلح بچھا لیا تے اما کہنے لگی ربا اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی کدھرے فرید بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھنی اس درد نال ماں مسلح تے روئی فرید نے مسلح چکیا کہنے لگی اما اے کی ہے اما دوڑ گیا یہ ہورے شکر کوئی نہیں آگے دیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پیا چل رہا ہے عرض کی تھی اما جی ایک ہی ہے متھا جم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آیا جو انہیں آپ رکھی سبحان اللہ
جاؤ جا کے حضرت سخی سلطان باہو نو پوچھو بابا جی حضرت تسی بھی دسیا جے مقام کتھوں لے جے اے او بابے نے جنہ دیاں زندگی دیاں راتاں مسلح تے گزریاں پر مسلح دا نام کسے بھی نہیں لینا حضرت سخی سلطان باہو دی قبر جو آج بھی آواز آبے گی پلا ہوئے میری ماں راستی بی بی دا ماں دا ناسی راستی آ فرمان دے سن راستی از راستی آ راستی راستی از راستی آ راستی فرمان دے سن بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے لا دیتا ہے سخی سلطان باہو جوان ہوئے نا تے ایک دن سلطانی صاحب کی بلا امی جی فرمان لگی ہیں جا پتر جا کے کو مرشد ڈھونڈ اکھے امی جی میرے مرشد تے تسی ہو نا کئی نوجوانوں نے پوچھئے نا تو آڑے مرشد کون نے وہ کہتے ہیں جی میری امی میرے ابو مرشد نے جی بھائی ابو تے ابو بکر صدیق دے بھی ہے سن ماں تے انہاں دیا بھی ہے سن نا عمر فاروق دیا اس زمانے کا نہیں حضرت بلال مولا علی سارے دیا ماما تے باپ بھی ہے سن نا پر انہاں نے نبی دے ہاتھاں تے ہاتھ رکھ کے دسیا مرشد ضروری ہے ماں عالمہ بھی سی نا تے ولیہ بھی سی ماں نے فرمایا نا وے پترا میں ماں مرشد نہیں ماں فرما لگیاں اللہ نے عورت نو مرتبے بڑے دیتے نے پر عورت نو اللہ نے 3 چیزاں نہیں دیتیاں نبوت خلافت امامت 1,23,000 یا 24,000 یا 2,24,000 یا کم و بیش جتنے بھی نبی آئے سارے مرد سن ایک عورت بھی نبی نہیں بنی نبوت ہمیشہ مرد نو مل دی خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا امامت امام جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت امام نہیں ہو سکتی ماں کہنے لگی جا بے پترا کوئی مرشد ڈھونڈ انج کر کے ماں نے نا انگلی دا اشارہ کیتا مشرق والی ایسا سلطان باہو ماں دا فرما بردار مشرق والی ٹوری پوچھ دے پوچھان دے لوگاں نو کہ تھے ولی دسو کسے آکھیا اے نال ہی ایک اللہ دے ولی نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ تے بڑے بڑے ولی نے ہر ویلے پانی دی دیگ گرم رکھ دے نے پانی ابلدا رہندا جیڑا نواں مرید آوے اونوں کہندے نے پانی چ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دیندے واصل باللہ کر دے دینے آپ بھی جاؤ آپ گئے تھے کہنے لگے شاہ جی منو میں بیعت کرو نا آپ نے فرمایا پتر او پانی دی دیکھ گرم میں جا جا کے پانی جا ہاتھ ڈبو تو بھی ولی بن جا فرمان لگے شاہ جی میرا دیکھ نال کام نہیں چلنا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے آکھا جی ایک دیگا نا میرا کام نہیں بننا بابا جی نے انج ویکھیا متھے وچ ولایت دے آثار نے آپ نے فرمایا اچھا یہ تو محنت کر کے ولایت لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے اج تو بعد مسجد دی ٹینکی بھریا کر تے لوگاں نو وضو کرایا کر جا پانی جا کے دریا تو لیا تے ٹینکی بھر بابا جی اکو ہی لوٹا بھر کے لیا کے ٹینکی چو ڈیلیا تے اکو لوٹے نال ہی ٹینکی بھر گئی مرید آکے کہنے لگے شاہ جی یہ کوئی نواں ہی بچہ آیا ہے انہیں ایک کو لوٹے نالی ٹھنکی بھر دیتی ہے شاہ صاحب نے خیال آیا میں انہوں آزما کے ویکھا نا شے کی ہے ایک چیز کی ہے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرت غائب ہو گئے سخی سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کی داؤ دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کسان بن کے ایک پہلی کے حل پہ چلا دینے سلطان باہو نے جا کے حلو تے ہاتھ رکھے آؤ تے کہن لگے شاہ جی ساڑھے ہوں دیا حل تسی دے نہ چلا سید حبیب قادری رحمت اللہ علیہ ویکھا ایتھے بھی آ گیا دامن پکڑ کے آستانے تلے اجے بیٹھا لگے تے شاہ حبیب قادری پھر غائب ہو گئے سخی سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کی داؤ ویکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد میں کاری بن کے چھوٹے چھوٹے بچیاں پہ پڑھا دینے سلطان باہو بچہ بن کے سامنے بیٹھ گئے تے قاعدہ رکھے کہنے لگے شاہ جی مینوں ہی پڑھایا آپ نے بیکھا ایتھے بھی آ گیا پھر دامن پکڑ کے آسانے تھے جے بیٹھا لگے تے شاہ بھی پھر گئے سخی سلطان باہو نے تیسری باری پیچھا کی داؤ
دیکھے شاہ بھی رحمت اللہ علیہ ہندوان دے منتر دے باڑ بے کے متھے دے تلک پہ لگا دین سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اب تلک مینوں بھی لایا جائے شاہ جی دامن پکڑ کے آستانے پہ لے آئے کہ سامنے بٹھا کے کہنے لگے منڈی آؤ میں زندگی دیا راتاں مسلیاں سے گزار کے اے مقام لینے تو کتھوں لگے آئے ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وکھا دے ہو کہ تے ماں نے دودھ پلا دیا وکھا دیتیاں ماں نے دودھ پلا دیا مقام جدو بھی ملے نے ماں دی دعا نال ملے نے میں ایک ادا ذکر چھیڑیا تے الحمدللہ میری راتاں گزر جاون میں انہاں دے تذکرے چھیڑا جنہاں نوں ماں دی دعا نال مقام ملے یہ چاندے مقام دنیا یا آخرت دا مل جاوے تے ماں کو دعا لیا کرو ابو دے ہاتھ چومیا کرو یہ بھی نہ سمجھا جو ہورے شان کوئی ماں دیئے تے ابو دی ہورے کوئی شان نہیں میں نے سچی دس جنت ماں دے قدمہ تھلے بنا تے جیڑی ماں دے قدمہ تھلے ساڑی جنت ہے او امی کپڑے تے ساڑے ابو دے دوے ساری زندگی روٹی پکاوے ساڑے ابو دی جتی ساڑے ابو دی پالش کر کے فخر محسوس کرے تے جیدے قدمہ تھلے ساڑی جنت ہے جدیاں او نوکریاں کر دی او بابے دی کنی کو شان ہوئے گی اپنی ماں دے اپنی جنت دا عدب کر دیو اپنی جنت دی جنت دا بھی عدب کریا کرو ساڑی جنت ساڑی امی کھولے پر ساڑی امی دی جنت ساڑے ابو کھولے اپنی جنت دی جنت دا بھی عدب کر جب مرتبات مقام چاندی ہوتی اپنی امامہ تے اپنے باپ دا عدب کرو ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو آنا تے شام نو تے امی نو کہنی امی اجازت ہوئے تے نبی وے خواہ ماں نے قدمہ تو پکڑ کے کہنا نہ جاویں تو میری کلی اولاد ہے تو ٹوٹ گئے میں مر گئی میں نو کون سنبھالے گا میں نو کون سنبھالے گا ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جانا ایک دن اونٹ جار کے کرے آئے ماں دے قدم پکڑ کے رہی جا رہے عرض کی تھی ماں جمع دیلنے لگیا کلیجہ پھٹ جائے گا آج عشق دا بڑ بڑھاتے ہیں دے عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خواہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانا والے نے اپنا یار کنا کو سونا بنایا اجازت دے نبی بے خواہ اماں نے قدمہ تو پڑھ کے سینے نہ لا دیا پتر تے نا فرمان بھی ہوں تے ماما نو سونا ہی لگ دے تے جو ہوئے فرما بردار ماں کہنے لگی رونا تے جا نبی بے خیا اٹھ کے خواجہ ویس دوڑنا لگے تے ماں کہنے لگی بے درہ ٹھہری میں سنیا 4 پہر مدینے جان دیاں لگ دینے تے 4 ہوں دیاں لگ دینے 8 پیران دا ویلا دینیاں دوڑ دا جامی تے دوڑ دا ہی آمی نبی مل پہ تے وے خامی تے نہ ملے تے اڈی کی نا دھیان رکھے پیچھے ماں پہ اڈی کان کر دیا نوجوانوں ٹبا سلطان والے خواجہ ویس نے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تھے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے لگ دے تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر مدینے اماشہ صدیقہ فرما دیا سرکار اپنے حجرے جو باہر نکل گئے دروازے چ جا کے نبی کریم مڑ کے فرماما لگے آشا میں ذرا باہر چلیاں تو میرا کہ مہمان آوے گا وہ آوے تے انہوں جان نہ دیویں او منوں ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھن آئے ہیں اماشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی مدینہ طیبہ والے دوڑ دیا رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پے گئے اونٹ دی کھلتا لباس پھٹ گیا کہ بالاں وچ دور پہ گئی نالے دوڑ دے مدینے والے آ رہے تے نالے عرض کر دے کملی والے آؤ تیرا اویس پہ آیا دائی کملی والے تیرا اویس پہ آیا دائی نالے عرض کر دے ربا میریاں آواں وچ کدی ایسا اثر ہووے
دیدار ہووے نوجوان مدینہ طیبہ نظری آیا خواجہ بیس چی خمار کے روئی جا رہے آکے مدینہ دیا دیواراں چمہ دین نکے نکے بچانو سینے لگا کے فرما دینے تو آنڈی عظمت دوباری جاوان انہاں ہوا مجھ سالیں دے ہو جتھے رب دا ماہی پہ سالیں دائے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے عدب نہ دروازہ کھڑکایا ہو اما یا جا فرما دیا کون ہے عرض کی تھی اماں جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا ہو اما یا جا فرما دیا نے دیاؤن والے کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن جو نبی دا اویس آیا ذرا سرکار میں بھیجیا جے میں بیکھنے آیا اما یا جا فرما دیا بے آن والے آئے تے سرکار دے گھر کوئی نہیں خواجہ ویس دھاڑا مار کے رو پہ عرض کی تھی اللہ ساری عمر ڈیکاں کردہ رہا جمع کا یار بیخ کے آواں گا اج کیڑی غلطی ہوگی یار دی زیارت کیوں نہیں ہوئی اما یا جا فرما دیا بے رونا مسجد نبی چ بہ جا تھوڑی دیر اڈیک لے سرکار آ جاندے ہیں عرض کی اماں جی اڈیکاں کیویں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی عرض کی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے سے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی وسدائے اما ایسے فرما دیا میں پردے سے ہو گئی ادھری کے بکھریاں والا والا آیا اُتے والا وچ دھوڑے پیراں وچ چھالے اٹھ دی کھلدا پھٹیا لباس اندر آ کے دیواراں چمدا نکیاں نکیاں چیزاں چمدا نالے روندا ہے فرما دیاں دی حالت وے کہ میں رون لگ پئی او روندا روندا باہر نکلے آ دروازے وچ جا کے نے مڑ کے ویکھیا کہن لگا کملی والے آ بڑی دور تیرا دیوانہ بسدا ملنے آیا سٹر چلے آ میں کچھ نہیں مگدا ایک عرض کر چلے آ جب قیامت دیڑایا وے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں میری گنتی کر لیں تماشا فرما دیا روندہ باہر نکلیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگے نبی کریم جب ایک کے فرماما لگے آشا کوئی حجرے چا آیا سی تماشا رو رہیاں تے عرض کی تھی سونیاں تیرا کو اویس آیا سی نبی کریم نے فرمایا کی میں دسی عرض کی تھی سونیاں پیراں وچ چھالے تے اونٹ دی کھلدا لباس تے او بھی پھٹیا تے والاں وچ دھوڑ لگدا کدھروں دوروں آیا کو درویش سی کملی والیا نبی کریم دی اکھاں چتھرو آگے تے رو کے فرمایا واہ اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گیا ہے سرکار باہر تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو باہر نکل گئے نوجوانوں ٹیپا سلطان والے ہو جے شام نہ پئی تھی ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دیا بات ہونی تے اماں کہنے لگی وے اویس آگے ہیں دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے کھایا قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدہ روندیاں مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے تے ماں کہن دیا وے تھوڑی دیری اڈی کے لیں دوں عرض کی تھی اماں اڈی گیا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاؤں اماں نے خدمہ تو پڑھ کے سینے ناول لایا تے ماں کہن لگی وے رونا جب ماں دے دا فرما برداؤں رہے چپ کر ماں دعا دیں دی ہے تے ویس ماں دی خدمتی کری جاؤ تے تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے ویس تینوں ماں دیاں دعاوانے یا رسول ہاتھ چاہ رہے یا علی زندہ باد سارا جگ نبی دیاں تے نبی تیریاں گلاں کرے گا
سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی یاد دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ لو بھائی نوجوانوں آخر تے چھوٹی جی ایک فرمائش انہ دی ہوئی ہے بھائی زشان صاحب نے سرنگی والی کی تھی پر انہ دا میں ادھار کر لما گا میرا چل دا انہ دے نال انہ دی ایک فرمائش کہ سانو گجران والی حضرت سلطان باؤ دی گل سنا دیو کیونکہ گجر نے نا جی بسم اللہ جی بسم اللہ ایک کہندے نے جی گجران والی گل سنا دیو سانو جی اچھا جی بس کرو بڑی مہربانی بس میں دو چار منٹ گل پوری کر کے بس اجازت چاہاں توڑیاں ساریاں فرمائشاں میں نال لے چلے ہوں سچی گل میں تھک گیا تساں تے سبحان اللہ نہیں فرمائی پوری تقریر ہے یقین کرو میں بولنا تو انہوں لذت ہوندی ہے تسی بول دے ہو منوں بڑا ہی سواد آندا ہے نہیں محبتاں والے ہو میں توڑے نہ کوئی گلہ نہیں کردا ایک خطیبہ نہ جملے ہوندے نے ساڑھے ورنہ تسی پیار والے ہو تو اس رات گئے تک بیٹھے ہو نا جی اللہ توڑی محبت نو قبول فرمائے ہاتھ کھڑے کرو بلا سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ چلو ہون ہاتھ چھو کے بولو میں کچھ نہیں کہندا نہیں نال دے دا بھی ہاتھ چھو کے میں پتا سارے نہیں اٹھا رہے نا وہی ہاتھ چھو کے بولو سبحان اللہ اے جڑا میں خطیب اسی سارے کہنے نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو یہ پتہ کیوں کہنے ہیں کیونکہ اللہ نے سورہ یاسین چو فرمایا لیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گیا ہاتھ بولن گے تو میرا دل کردہ جدو اللہ قیامت نو ساڑھے ہاتھ نو پوچھے بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ کبے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی پر جدو کملی والے دا نام ہوندہ سی میں اچھا ہو کے سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ لو بھائی یہ گجرہ والی گل میں سنانا ہونا حضور داتا پیا رحمت اللہ علیہ دی او سن لو تو پھر تو آنو بھی اجازت ہے منو بھی اجازت تو ساں ڈبا سلطان رہنا تے میں سیال کوٹ تک جانا بھائی منو انیک سبحان اللہ دے دیو میرا صبح تک گزارا ہو جاوے داتا صاحب رحمت اللہ علیہ جد اللہ ہو رہا ہے نا غزنی شریف تو تو ساں دیکھیا ہوئے گا داتا پیا جدو حاضری دیو تے کدے دیکھیا ہوئے کہ داتا صاحب دے سرانے والے پاس ایک چھوٹا جا حوض ہے جدے تے گلاس لٹک دینے تے لوگ پانی پین دینے اس جگہ درخت سی جتھے بابا جی نے آکے ڈیرہ لگایا سی داتا پیا رحمت اللہ علیہ جدو لاہور آئے تے آپ نے دیکھیا کہ لاہور جو دو برادریاں بڑیاں نے ایک بھٹی برادری اور ایک گجر برادری یہ جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا یہ بھاٹی گیٹ نہیں اصل چے بھٹی گیٹ ہے اتھے بھٹی آباد سے داتا پیا رحمت اللہ علیہ دے غلامات مریدہ نے نا ان حجویری گیٹ کہنا شروع کر دیتا پھٹیاں دے چودری آئے تے کہنے لگے دیکھو جی بابا جی آج تاکہ صدیاں تو بھاٹی گیٹ سی تے تو آڈے مریدہ انہوں حجویری گیٹ بنا دیتا داتا پیا نے انج کر کے آنکھ بند کی تھی مراقبہ کیتا تے سر چکے فرما لگے جاؤ پٹیو ایک قیامت تک پٹی گیٹ ہی رہے گا آج بھی ویکھ لو لاہور سارا چینج ہو گیا آج کل تے نہیں ویسے پچھلے دورے حکومت تے چینج ہو گیا سی تو ساں دیکھیا کہ ایک ہفتے جاؤ تے سڑک ہوندی سی اگلے ہفتے جاؤ تے پول بنیا ہوندا سی لاہور سارا چینج ہو گیا مگر بھٹی گیٹ آج بھی بھٹی گیٹ ہی ہے یہ داتا پیا دی کرامت 1000 سال تو زیادہ گزر گیا داتا پیا رحمت اللہ علیہ نے لاہور تشریف لے آیا وہ آج بھی بھاٹی گیٹ ہی بھٹیاں نے جب داتا پیا دا اخلاق بکھیا تو انہاں آکھیا جی تسی تے ایڈے با اخلاق ہوتے تو آڈے نبی دے کیا کہنے کلمہ پڑھاؤ بھٹیاں نے کلمہ پڑھ لیا واری آگے گجران دی داتا پیا نو خیال آیا کہ یہ دو برادریاں کلمہ پڑھ لین تو سمجھو سارا لاہوری مسلمان ہے یاد رکھے پٹیاں تے گجرانو کلمہ داتا صاحب نے پڑھایا ہے اس شرف ہے کہ دونہ برادریاں نو ہن داتا پیا دے نگاہ پہ گئی گجران تے
مائی گجری صبح صبح دودھ دا مٹکا لے کے داتا پیا دے حجرے دے کولو گزری نہ تے بابا جی فرمان لگے مائی جی میرے درویشاں تے فقیرانو بھوک لگی تے پیسے میں دے دینا تے آجا دودھ میرے فقیرانو نہیں دے جا دے مائی جدو داتا پیا والے ویکھیا نا تے اولیاء اللہ الذین اذا رؤوا ذکر اللہ ولی او ہوندا جنوں ویکھیے تے خدا یاد آ جاوے یاد رکھیا جے حضرت داتا صاحب امام حسن دی اولاد نے داتا صاحب حسنی سید نے تے توانو اے یاد ہے نا کہ امام حسن سر دے والا تو لے کے مولا علی فرماندے نے ناف تک میرے پتر حسن دا وجود ہے نا نبی ورگا سی تے ناف تو لے کے پیران تک حسین دا وجود نبی ورگا سی تے جڑا پتر امام حسن دا ہووے او کنہ کو سونا ہوئے گا تے پھر ہووے بھی حسنی سید ہووے بھی ولی ہووے بھی عالم او کنہ کو سونا ہوئے گا